زمین تے کائنات دا بدترین انسان ہے او گندا ترین انسان ہے او نفرت والا انسان ہے او جڑا بندہ رشتے ناتیاں نو توڑدا ہے جڑا تیلیاں لاوندا ہے جڑا اگ لاوندا ہے جڑا بلدی دے اوتے تیل پاؤن دی کوشش کردا ہے جڑا ایک گل کر کے کہندا ہے ویکھ میں کنج دی تیلی لائی ہے آپس وچ صلح ہون لگی سی میں صلح ہون لگی سی انج دی ایک گل کیتی ہے او گروپ اپنی جگہ تے چلا گیا او گروپ اپنی جگہ تے چلا گیا اوے ظالماں تیلی تو انہاں دے درمیان نہیں لائی اے اپنی جہنم دی اگ نو تیلی لائی ہے اے تیل انہاں دے درمیان نہیں چھڑکیا اے اپنی جہنم دی اگ نو تیز کر رہے ہیں ایک بندہ سوال کرن لگا اے اللہ دے محبوب پیغمبر تسی اللہ دا کی پیغام لے کے آئے ہو تہاڈی آمد دا مقصد کیا ہے تہاڈے آون دی وجہ کیا ہے ذرا اپنی آمد دا مقصد بیان کرو ذرا اپنی نبوت رسالت دا مقصد بیان کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تکسر الاوثان و توصل الارحام میری آمد دا مقصد دو جملے نبی پاک نے اپنی آمد دا مقصد بیان فرمائے آپ نے فرمایا میں اللہ دا اے پیغام لے کے آیا ہاں میں اس وجہ تو نبی تے رسول بن کے آیا ہاں تکسر الاوثان تاکہ میں بتانوں گرا دیاں اوے توحید پرست مواحدو میری بات سنیا جے الحمدللہ اللہ دی بڑی رحمت ہے اللہ نے توحید عطا کیتی ہے بڑا نعرہ لا کے کہندے ہو سینہ چوڑا کر کے کہندے ہو جڑی توحید اللہ دے پیغمبر لے کے آئے آج الحمدللہ اس توحید دے اسی قائم اور دائم اللہ مزید استقامت عطا فرمائے میری طرف توجہ کرنا جویں توحید اللہ دے پیغمبر دی آمد دا مقصد ہے اویں رشتیاں نو جوڑنا بھی اللہ دے پیغمبر دی آمد دا مقصد ہے نبی پاک نے فرمایا توصل الارحام میری آمد دا دوسرا مقصد ہے میں بتاں نو توڑن آیا تے لوکاں دے دلاں نو جوڑن آیا جڑے دل آپس وچ بھائی بھائی دا دشمن بن چکا ہے اولاد والدین دی دشمن بن چکی ہے والدین اولاد دے دشمن بن چکے نے نبی پاک نے فرمایا توصل الارحام میں انہاں لوکاں دے دلاں نو جوڑن واسطے آیا ذرا میری طرف توجہ کائنات دا بہترین انسان ہے او جڑا جوڑن والے کام کردا ہے جڑا رشتہ داریاں نو جوڑن دیاں دعاواں کردا ہے جڑا رشتیاں نو آپس دے اندر ملاندا ہے اور اس زمین تے کائنات دا بدترین انسان ہے او گندا ترین انسان ہے او نفرت والا انسان ہے او جڑا بندہ رشتے ناتیاں نو توڑدا ہے جڑا تیلیاں لاوندا ہے جڑا اگ لاوندا ہے جڑا بلدی دے اوتے تیل پاؤن دی کوشش کردا ہے جڑا ایک گل کر کے کہندا ہے ویکھ میں کنج دی تیلی لائی ہے آپس وچ صلح ہون لگی سی میں صلح ہون لگی سی انج دی ایک گل کیتی ہے او گروپ اپنی جگہ تے چلا گیا او گروپ اپنی جگہ تے چلا گیا اوے ظالماں تیلی تو انہاں دے درمیان نہیں لائی اے اپنی جہنم دی اگ نو تیلی لائی ہے اے تیل انہاں دے درمیان نہیں چھڑکیا اے اپنی جہنم دی اگ نو تیز کر رہے ہیں حضرات دی وقار رشتیاں نو آپس دے اندر جوڑنا ہے رشتے ناتیاں نو آپس دے اندر ملانا ہے ایک دوسرے کو معافیاں مانگ گیا کرو کدی لڑائی ہو جائے تے معافیاں مانگ لیا کرو اوے جھگڑا ہو جائے تے معافیاں مانگ لیا کرو اوے معافیاں منگن دے نال سٹیٹس گھٹدا نہیں معافیاں منگن دے نال عزت وچ کمی نہیں آندی معافیاں منگن دے نال وقار وچ کمی نہیں آندی کہندا یار میں وڈا واں میں کیویں معافی منگاں اودے کول میں اودے کول کیویں معافی منگاں والا میں وڈا واں او چھوٹا ہے میری عزت ہے میرا مقام ہے میرا سٹیٹس ہے میں اودے کو جا معافی منگا نہیں وڈا ہوئے جڑا معافی منگدا ہے وڈا ہوئے جڑا صلح وچ پہل کردا ہے وڈا ہوئے جڑا لوکاں دے نال صلح رحمی کردا ہے کیوں کیونکہ اللہ پاک نے شروع تو لے کے آخر تک انہاں لوکاں دا نام زندہ رکھیا ہے جنہاں لوکاں نے صلح رحمی کیتی ہے جنہاں معافی منگنے وچ پہل کیتی ہے جنہاں صلح کرنے وچ پہل کیتی ہے اللہ نے انہاں دا نام زندہ رکھیا ہے
غور کرو حابیل اور قابیل دی لڑائی تے صلہ رحمی ایدہ ہی تے نام ہے ایک بھرا تلوار چوکے کہہ رہے ہیں ہنے میں تیری گردن لانی ہے ہنے میں وٹ دینی ہے تیری گردن قابیل کہندہ ہے میں ہنے تینوں قتل کر دینا ہے اور اللہ پاک نے قرآن نازل کیوں فرمایا اس وجہ تو قرآن دی آیتاں تے نہیں نہ بدل ہو سکتی قرآن دی آیتاں اللہ پاک نے حابیل اور قابیل دی دوسری زندگی دا تذکرہ نہیں کیتا صرف اس جملے دا تذکرہ کیتا قرآن اللہ یعنی اللہ پاک لوگاں دی پوری زندگی بیان نہیں کر دے قرآن کریم اندر اللہ پاک زندگی دے اہم پوائنٹ بیان کر دینے سب تو قیمتی اور اہم پوائنٹ حابیل اور قابیل دی زندگی دا ایسی کہ ایک بھائی تلوار اٹھا کے کھڑا ہویا ہے کہ میں وٹ چھڑاں گا تینوں ٹکڑے ٹکڑے کر دیاں گا میں تیرے بوٹی بوٹی کرنی ہے ہونے میں تیری تو دوسرا پرا کہہ رہے تو پاویں بوٹی بوٹی بھی کر دیں اے تلوار تیرے ہاتھ جے اے تلوار میرے ہاتھ چوندی تے میں تینوں چھوٹی جی ضرب بھی نہیں سلاؤں اے تلوار میرے ہاتھ چوندی تے میں تینوں تلوار دا اشارہ بھی نہیں سی کرنا اے دا نام ہے صلہ رحمی اینا کیا کرو یار انہوں تے ویکھو انہیں میرے خلاف کی کچھ نہیں کیتا جگہ جگہ تے میں نوں پھنڈیا سو جگہ جگہ تے میرے خلاف